واقف واسمع، واقف واسمع. هلا بس ليطلعوا لحالهم اثنين هون، قصة الصوت سجاد بازارا وچ میں پائے میں پر ردا بیمارا زینب دے سر تو تھائے اجڑی ہوئی چادر دا ماتم دا قصة عندهم وين الباي لبر ديدا بيمارا سجاد بزارا بيتش وين الباي لبر ديدا بزار دفن جت گزر گئے زندان دا پردہ ملیا زندان دا پردہ ملیا اسی چادر سمجھ کے ہائے چھپ دے زندان دیا دیوارا سجاد بازارا بچ ویل پائے جد گزر گئے زندان دا پردہ ملیا زندان دا پردہ